حمید مجید۔ آواز اونچا کرو، فل اونچا کرو۔ قابل عزت و احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، اج دی اے دینی محفل تساں احباب دے علم وچ ہونی ہے۔ مرحوم و مغفور حاجی علاء الدین صاحب دے صاحبزادے ساڈے محترم بھائی محمد سہیب صاحب نے انہاں دے ایصال ثواب واسطے اج دی اس دینی مجلس دا انتظام و انصرام کیتا ہے۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ رب العالمین فوت ہومن والے والدین دے درجے یکدم اچے کر چھڑے دے۔ او سوال کریں دن اللہ ساڑے درجے کیوں بلند ہوئے نا؟ مالک کائنات جواب دیں دے کہ تواڈی اولاد نے دنیا وچ تواڈی مغفرت تے بخشش دی دعا کی تھی۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمائے فوت ہومن والے بندے دی مثال ایویں ہے جیویں کوئی بندہ پانی دے اندر ڈبدا پیا ہوئے۔ آپ نے فرمایا پانی دے اندر ڈبن والے نو انتظارہ ہونیاں کاش اس مصیبت تے پریشانی وچوں مینوں کوئی کڈھیا۔ آپ نے فرمایا فوت ہومن والے نو اس تو زیادہ انتظارہ ہونیاں کاش میرے واسطے کوئی بخشش تے مغفرت دی دعا کرے۔ تریجی حدیث پاک سنے بڑی توجہ نال۔ محبوب کبریا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا مات الانسان انقطع عملہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، جس ویلے بندہ فوت ہو ونجے تا اپنی مرضی نال نیک اعمال نہیں کر سکدا۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، صدقہ، خیرات، تلاوت، سارے نیک اعمال دا دروازہ بند۔ آپ نے فرمایا ترے صورتاں ہن کہ بندے نو قیامت تک ثواب ملدا رسی۔ اگر بندہ اپنی زندگی دے اندر اپنے ہاتھ نال کوئی صدقہ جاریہ کر گیا ہے، مسجد بنوا گیا ہے، مدرسہ بنا گیا ہے، کھوہ کھٹوا گیا ہے، نلکا لوا گیا ہے، جتنے تک لوگ فائدہ حاصل کریں دے رہا سن بندے نو ثواب نال نال ملدا رہا سی۔ نمبر 2 حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا فوت ہومن والا بندہ دین دا علم پڑھا گیا ہے، جتنے تک شاگرد اگو شاگرد اے قرآن و سنت دا علم پڑھیں دے رہا سن ہمیشہ واسطے استاد نو ہی ثواب نال نال ملدا رہا سی۔ اگلی گل غور نال سننی ہے۔ نمبر 3 آپ نے فرمایا او ولد صالح یدعو لہو او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، فوت ہومن والا بندہ اپنے پچھو نیک اولاد چھوڑ گیا ہے۔ ایک قید اتفاقی ہے، میں بڑی آسان لفظوں دے اندر تانوں گل سناون لگا۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا فوت ہومن والا بندہ اپنے پیچھے نیک اولاد چھوڑ گیا ہے، نیک اولاد اپنے واسطے جرا نیک عمل کرے سی۔ میرے الفاظ سارے دوستاں بزرگاں خیال نال سننے، نیک اولاد اپنے واسطے نیک عمل کرے سی، نماز ہے، روزہ ہے، حج ہے، عمرہ ہے، تلاوت ہے، اللہ دا ذکر ہے، جیرا نیک عمل اولاد اپنے واسطے کریں دے رہا سی، اولاد دے ہر نیک عمل دا ثواب اللہ والدین کوئی نال نال دے دا رہا سی۔
سبحان اللہ. یہ تو ہے کہ بندہ اپنے پیچھے نیک اولاد چھوڑ گیا ہے تے جے کر فوت ہونے والا اللہ دی نافرمان تے باقی اولاد چھوڑ گیا ہے جیری اولاد آپ نے کامال نہیں کرنے انہاں والدین واسطے ثواب دا ذریعہ کیویں بننا ہے. دوستاں نے اج دی دین دی محفل سجائیے. اے ہن جو کچھ میں عرض کرنا ہے اللہ دا قرآن تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان جنہ سارے دوستاں انتظام و انصرام کیتا ہے اس نیک عمل دا ثواب ہمیشہ ہمیشہ واسطے وہ حاجی سے مرحوم نو ملدا رہا. ان مسئلہ جرا عرض کرنا ہے اج دی حاضری دی حوالے نال ہوئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا جیویں لوہے نو پانی لگے تے پانی تے زنگ چڑھ ویندا ہے ایویں گناہ کرن نال بھی انسان دے دل تے زنگ چڑھ ویندا ہے. حدیث پاک سنو. قال النبی صلی اللہ علیہ وسلم ان هذه القلوب تصدع كما يصدع الحديد اذا اصابه او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا جویں لوہے نو پانی لگ ونجے لوہے تے زنگ چڑھ ویندے ایویں گناہ کرن نال اللہ دی نافرمانیاں کرن نال بندے دے دل تے بھی گناہاں دا زنگ چڑھ ویندے. صحابہ کرام عرض کیتی حضرت وما جلاؤها اللہ دی محبوب صلی اللہ علیہ وسلم دسو جے بندے دے دل تے گناہ دا زنگ چڑھ گیا ہے انسان دا دل اون زنگ تو پاک تے صاف کیویں تھی سی. سوال صحابہ کرام کیتا فائدہ اللہ قیامت تک آمن والی امت دا بنا دیتا. جے صحابہ کرام سوال نہ کرے دے سانو پتہ کیویں لگیا دل دا زنگ کیویں صاف ہونا ہے. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے دو چیزاں بیان کیتیاں تاں بندے دے دل دا زنگ صاف ہو سی. قال النبی صلی اللہ علیہ وسلم کثرت ذکر الموت او کما قال النبی صلی اللہ علیہ وسلم موت نو زیادہ تو زیادہ یاد کرنا بندے دا کم ہے تے بندے دے دل نو صاف کرنا رب العالمین دا کم ہے. معاف کرے سانو تا موت یاد نہیں سانو تا دنیا یاد ہے مال مال پیسہ زمینہ جائیداداں کاروبار. آپ صلی اللہ علیہ وسلم دی محفل آئی صحابہ کرام دے سامنے آپ نے سوال کیتا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اے دسو روزانہ کتنی دفعہ موت نو یاد کریں دیو. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عرض کی تھی حضرت جس ویلے میں فجر دی نماز پڑھ گھنا میرے دل دے اندر خیالہ من لگوے دینا پتنی موت میں نو پیشی دی نماز بھی پڑھن دیں دیئے کہ نہیں. جزاک اللہ شاباش شاباش. حضرت عمر رضی اللہ تعالیٰ تسا دسو روزانہ کتنی دفعہ موت نو یاد کر دیو. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عرض کی دی حضرت جس ویلے میں زور تے پیشی دی نماز پڑھ گھنا دل دے اندر خطرے آمن لگویں دینا پتنی موت میں نو دیگر دی نماز بھی پڑھن دے سی کہ نہیں. سارے صحابہ کرام تو آپ صلی اللہ علیہ وسلم پوچھ دین آخر تے فرماون لگے کہ ما ذکرتموہا حق کا ذکر ہا او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میں موت نو یاد کرن دا حق ای حق توڑے تو ادا نہیں ہویا.
توجہ میرو کرو تو آس پاس نہیں دیکھنا. یہ میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان پیا سنے نا. ذرا جہی توجہ ہٹی کہ تھیں ثواب دے بجائے گناہ نہ لکھا بنجے. حضور سائیں دا فرمان. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا فجر پڑھن تو بعد تنو زور دی امید نہیں، زور دی نماز پڑھن تو بعد تنو اثر دی امید نہیں. جی میں موت نو یاد کرن دا حق کئی حق توڑے کلو ادا نہیں تھیا. صحابہ کرام حیران رہ گئے. حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم تسا دسو موت نو یاد کرن دا حق کی میں ادا تھی سی. رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا موت نو یاد کرن دا حق ہے کہ میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ہر نماز وچ جس ویلے سجے پاسے سلام پھرے نا دل دے اندر خطرہ آویں دے پتنی موت میں نو کھبے پاسے سلام پھیرن دا موقع دے دیئے کہ نہیں دے دی. سانو تا دنیا یاد ہے. پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاویں نیوی قبر اندھاری ڈٹھی. مال یتیم دا ایویں کھاویں جویں لگے ترکاری مٹھی. حافظ یارا پتہ اس ویلے چلسی جس ویلے منہ تے آسیا مٹی. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا کثرت ذکر الموت، جتنا زیادہ موت نو یاد کریں دے ویسو اللہ تورے دل دے زنگ نو صاف کریں دا ویسی. اے تو آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان آئی. اے میرے سامنے رب العالمین دی لاریب کتاب سورت دنا سورت الانبیاء دے 17واں پارا فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون. زیارت کرو سارے دوست. یہ آیت نمبر 34 ہے سورت الانبیاء 17واں پارا تورے سامنے ہے. ترے چیزاں ایسیاں ہن دنیا وچ اکھیاں نال جنہاں نو ویکھنا تے زیارت کرنا بھی ثواب ہے. بیت اللہ شریف دی اکھاں نال زیارت کرنا بھی ثواب. والدین نو عزت تے ادب دی نظر نال ویکھنا بھی ثواب. تے نمبر 3 اللہ کریم دی کتاب مقدس جویں قرآن پاک زبان نال پڑھنا ثواب ہے، جویں قرآن پاک کرنا نال سننا ثواب ہے، انہی اکھیاں نال قرآن دی زیارت کرنا بھی ثواب ہے. یہ حوالہ وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون. آپ صلی اللہ علیہ وسلم دے دشمنہ کھن لگے آمنہ دلال دنیا تو ٹر گئے. قرآن پاک دی آبادی ختم ہوئے سی. آپ دنیا تو چلے گئے. اسلام دا نام و نشان میں مٹوے سی. حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم دا دل بڑا دکھی ہویا. اللہ میں چاہنا ہے جنت دے وارث بن ونجے نا. اے تو میرے دنیا تو ٹرن دی انتظارہ پہ کریں گے نا. 14واں پارا سورت کا نام سورت الحجر. اے میرے سامنے آیت نمبر 97 کھلی ہوئی ہے. زیارت کرو. فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ. میرے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دشمنہ دیاں گلاں سن کے تواڈا سینہ تنگ ہوندا پیا ہے. جواب انہ دی گل دا تواڈے ذمے نہیں، میں اللہ آپ جواب نازل پیا کرے نا.